الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم ألف لام ذلك الكتاب لا ريب فيه هدى مختصر حمد و ثنا اور درود و سلام حضرات محترم، اج دی عظیم الشان اور بابرکت مجلس جماعت کے نامور خطیب پاکستان حضرت مولانا قاری نعیم الرحمان شیخوپوری صاحب حفظہ اللہ تعالی دا میں انتہائی ممنون و مشکور ہاں کہ جنہاں دی پیار اور محبت بھرے حکم دی تعمیل کردے ہویا اللہ دی توفیق و رحمت دے نال اس مقام تے حاضری دی اللہ نے توفیق اور شرف عطا فرمایا اور تساں احباب دے نال ملاقات ہوئی اور پھر اس مجلس کے اندر آگے مزید خوشی اس حوالے دے نال دوبارہ ہوئی کہ مجلس دا انعقاد ہی عظمت قرآن اور تعلیم قرآن کی وجہ تو کیتا گیا ہے۔ یقیناً مبارکباد دے مستحق نے انتہائی قابل احترام جناب نذیر احمد صاحب، اللہ پاک نے انہوں نے بیٹے نو قرآن پاک دا ترجمہ پڑھنے کی توفیق عطا فرمائی۔ اللہ پاک سارے دیا اولاداں نو قرآن کریم دا، دین اسلام دا عظیم دائی اور مبلغ اور والدین واسطے صدقہ جاریہ بنائے۔ حضرات محترم، قرآن کریم فرقان حمید تسی جانتے ہو کہ اے اللہ دا کلام ہے، اللہ دی باتاں۔ آج اگر کسی بھی اپنی اس مسجد کے اندر ہی علماء دے نال اے اعلان بھی ہو جاتا کہ علاقے دا کوئی وزیر
کرے گا تو شاید کئی لوگ یہ کہیں دے کہ حضرت تسی غریب صاحب کو بلانا کھلی تھان سے بلا دے تو لوگ ہی پورے نہیں آ رہے، گلیاں چ لوگ ہی وجہ بڑا آدمی ہے، جتنا آدمی بڑا ہوئے گا وہی گفتگو لوگ اتنا ہی شوق دے نال اور اتنی ہی توجہ دے نال سنتے ہیں۔ ایک فطری بات ہے، وہ بکری گل ہے کہ انہوں کو صورت اخلاص ہی نہ ہوتی ہوئے، لیکن بڑا آدمی تو پھر بڑا ہی ہوتا ہے جی، ہمیں دنیاوی اعتبار نال ہوئے۔ ایک لوگوں کا جب گھٹا ہونا سی جی بڑا آدمی، تو ساری کائنات تو سب تو بڑا ہے اللہ، اللہ اکبر، اللہ تو بڑا کوئی ہو سکتا۔ اور کئی دن کلام الملوک ملوک الکلام، بادشاہوں کا کلام بھی بادشاہی ہوا کرتا ہے۔ تو اللہ ذوالجلال کا قرآن حضرت نعیم الرحمان صاحب حفظہ اللہ تعالیٰ فرما رہے سن کہ اللہ پاک کی چٹھی ہے، سانو اتنے سال ہو گئے اسی کدی پڑھی نہیں ہے، اندر اللہ نے لکھیا کی ہے اور مالک کائنات سانو فرمانا کی چاہ رہے۔ ساری دنیا اس بات کو جانتی ہے، اپنے بھی اور بیگانے بھی، کہ اس کائنات کے اندر سب تو بڑا انقلاب، پرامن انقلاب اور تبدیلی لے کے آئے نے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ بیگانیاں نے بھی اس بات کا اعتراف کیا ہے۔ مائیکل ہارٹ جیسے نے دی 100 کتاب کے اندر بھی نبی پاک علیہ السلام کا پہلا نمبر لکھیا ہے، انگریز مورخ نے بھی۔ دنیا مانتی ہے کہ آپ جیسا لیڈر اور قائد، رہبر اور رہنما، مقتدا اور پیشوا اور کوئی نہیں آیا، کہ ایسے ایسے ہیرے تراشے، ایسے ایسے لوگ پیدا کیتے اس معاشرے کے اندر جڑا فی ظلال مبین معاشرہ ہے، کوئی پڑھیا لکھیا معاشرہ نہیں، کوئی تعلیم و تربیت کے حوالے دے نال بڑا کوئی آئیڈیل معاشرہ نہیں، بلکہ جاہل ترین معاشرے کے اندر ایسے ایسے لوگ پیدا کیتے کہ آج بھی مہذب دنیا کے اندر، برطانیہ اور لندن کے اندر، وہ لوگ جڑے اندروں اسلام کے دشمن نے، وہ بھی نبی پاک علیہ السلام دے جرنیل صحابی جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دے قوانین نو عمر لاس دے نام دے منن دے اور انہوں اپنے ملک دے اندر فالو کرن اور اپنے ملک دے اندر لاگو کرن دے مجبور۔ کیسے لوگ تھے یار، جنہ جیسا آج تک آیا نہیں، قیامت تک آ کوئی نہیں سکتا، کردار دے اعتبار دے نال، فہم و فراست دے اعتبار دے نال، دانش و بینش دے اعتبار دے نال۔ آپ نے کیڑا کلیہ استعمال کیتا ہے، کیڑی دوائی دیتی ہے، نبی پاک علیہ السلام نے کیڑا قانون انہوں نے اتنے نافذ کیتا ہے، کیڑی سختی کیتی ہے، آپ نے کیتا کی ہے کہ اچانک دنیا ہی بدل گئی، لوگ ہی بدل گئے، دل ہی بدل گئے، زندگی دے انداز ہی بدل گئے، اخلاق ہی بدل گئے، معاملات ہی بدل گئے، یہ بڑھ کی گیا نبی پاک علیہ السلام نے کیتا کی ہے۔ تو حضرات، کائنات دے امام کس طرح انقلاب لے کے آئے، اللہ ذوالجلال دے قرآن نے یہ بات بھی سانو دسی ہے۔ قرآن کریم دے اندر ذرا توجہ کرنا اور دل لگانا اللہ دے قرآن دے نال۔ مالک کائنات اعلان فرما رہے ہیں، فرمایا بسم اللہ الرحمن الرحیم، لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو ضلال مبين
کلاساں دے سامنے پڑھا رہے ہیں، 1 سے 2 اور 3 ہے انداز ہی بیٹھن کا ہے تے ہن پتہ لگنا ہے بھی یہ کیڑا پاسا جڑا ہے محبت نال سنن والا ہے۔ حضرات محبت دا ثبوت دے رہے بٹھا تو اللہ پاک نے اس طرح دیتا ہے تے ہن محبت دا پتہ لگ جانا ہے بھئی سجے تے کھبے تے یمین تے شمال میں نہیں کہنا، سجا کھبا اور سامنے والے حضرات ذرا توجہ کرنا ہے، سارے انشاءاللہ اللہ دی توفیق دے نال اصحاب الیمین ہی ہون گے۔ حضرات ذرا توجہ کرنا، اللہ ذوالجلال دا قرآن اعلان کر رہا ہے کہ مومناں دے اوپر اللہ دا احسان، مالک کائنات نے احسان فرمایا کہ اپنا محبوب عطا فرما دیتا، مومناں نو اپنا محبوب پیغمبر عطا فرمایا، نبی پاک علیہ السلام اس کائنات دے اندر آئے، اللہ اکبر، اللہ دا پیغام لے کے آئے، بھٹکی ہوئی انسانیت نو صراط مستقیم تے چلان واسطے آئے، جاہل اور کمبار لوگاں نو علم دی تعلیم دے نال منور کرن واسطے آئے، اللہ اکبر، علم دا نور عطا کرنے واسطے آئے، تو آپ نے جناب طریقہ کیڑا اختیار کیتا ہے؟ بالکل انتہائی سادہ طریقہ، وہی طریقہ اللہ اکبر کبیرہ، ذرا توجہ کرنا، فرمائے یتلو علیہم آیاتہ، سب تو پہلے آ کے میرے پیغمبر نے اس معاشرے دے اندر اللہ ذوالجلال دے قرآن دی تلاوت فرمائی ہے، قرآن دی تلاوت کی تھی، اللہ اکبر، قرآن پڑھ پڑھ کے، قرآن دیا تلاوتاں سنا سنا کے، وَيُزَكِّيهِمْ، انہاں دا تزکیہ نفس فرمایا، دل دی دنیا نو پاکیزہ فرمایا، معاشرے دی تطہیر فرمائی، برتن دے اندر معمولی جائی بھی گندگی ہوئے نا تے وہ دے اندر تسی آب زمزم بھی پا دے ہو تے وہ بھی ناپاک ہو جائے، چیزوں پاک اور صاف رکھن واسطے برتن دا پاک اور صاف ہونا لازمی اور ضروری ہے۔ کائنات دے امام نے پہلے عقل و شعور دے برتنوں پاک اور صاف کیتا ہے دے نال، یتلو علیہم آیاتہ، اللہ ذوالجلال دا قرآن پڑھ پڑھ کے اللہ اکبر کبیرہ کفر اور شرک تو پاک کر دیتا، رسم و رواج تو پاک کر دیتا، بدعات اور خرافات تو پاک کر دیتا، جہالت اور اندھیر نگری تو پاک کر دیتا، حسد اور بغض تو پاک کر دیتا، فخر اور تکبر تو پاک کر دیتا، اللہ اکبر کبیرہ، وہ بے چینی اور بد امنی اور ظلم و ستم تو پاک کر دیتا۔ نبی پاک علیہ السلام نے یتلو علیہم آیاتہ وَيُزَكِّيهِمْ، جب برتن پاک اور صاف ہو گیا ہے اس کو بعد وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ، وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ، وہ فیروز وٹوں دے اندر رہن والے میرے پیارے مسلمان بھائی ذرا توجہ کرنا، جب برتن پاک اور صاف ہو گیا پھر اس کو بعد ہویا کہ ابو بکر صدیق اکبر بن گیا، جب برتن عقل و شعور دا برتن پاک اور صاف ہو گیا پھر دنیا نے دیکھا کہ عمر ابن خطاب فاروق اعظم بن گئے، عثمان ذی النورین بن گیا، علی ابن ابی طالب حیدر مرتضی بن گیا، اللہ اکبر، خالد ابن ولید سیف من سیوف اللہ بن گئے، ابن عمر محدث اعظم بن گئے، ابن عباس مفسر قرآن بن گئے، حنظلہ غسیل الملائکہ بن گئے، حمزہ سید الشہداء بن گئے، ابو عبیدہ ابن الجراح امین امت بن گئے، امیر معاویہ کاتب وحی بن گئے، ابن عباس مفسر قرآن بن گئے۔ میرے پیغمبر کیسا انقلاب لے کے آئے، اللہ اکبر کبیرہ، یتلو علیہم آیاتہ، اے ہے قرآن دے اثرات، اے ہے قرآن کتاب ہدایت اور کتاب انقلاب، اللہ اکبر کبیرہ، دلان دی دنیا نو بدل دینے والی کتاب، اللہ ذوالجلال دا قرآن، چشم کائنات نے دیکھیا، میرے پیغمبر نے قرآن دیا تلاوتاں سنائیاں، صحابی صحابی بن گئے، خائن امین بن گئے، چرواہے حکمران بن گئے، اللہ اکبر کبیرہ، یتلو علیہم آیاتہ، تائیں دے میں اس بات دی دعوت دینی چاہ رہا، بڑی محبت دے نال اور بڑے پیار دے نال، مسلمان قرآن دے نیڑے آؤ، اے قرآن دے نال آئیاں بہاراں، کہہ دیو سبحان اللہ، کچھ نہیں ہون لگیا، ایک باری اچھی کہہ چھڑو۔
मुसलमान कुरान दे नेड़े आओ, ऐ कुरान दे नाल आइयां बहारां, पैगामे इलानू जिन्ना सीन लाया, नबी नाल रल के ते लुटियां बहारां। मैं कुरान दे हर सिपारे तो सदके, मैं कुरान दे हर सिपारे तो सदके, होया जिस ते नाज़िल उस प्यारे तो सदके। तू कुरान दे नाल ओए दिल नू लगा ले, ऐ कुरान दे विच मुनाफे हज़ारां। अल्लाहु अकबर कबीरा। कुरान की कह रहा तब्दीली किवें आउंदी है? बैरियर लगाउण दे नाल तब्दीलियां नहीं आउंदियां, नित नवे कवानीन बनाउण दे नाल तब्दीलियां नहीं आउंदियां, पाबंदे सलासल करन दे नाल तब्दीलियां नहीं आउंदियां। अल्लाहु अकबर कबीरा। तब्दीली किवें आउंदी है? यतलू अलैहिम आयातिही, यतलू कदी पढ़िया ते कर कुरान नो। अल्लाह दी जलाल दी कसम है कदी दिल लगा के कुरान नो पढ़ सही। अल्लाहु अकबर कबीरा। एवें ते दुनिया शेखुल कुरान नो याद नहीं ना करदी, एवें ते लोगां ने नाम शेखुल कुरान नहीं रख दिता। अल्लाह दी जलाल दी कसम है ए कुरान दे नाल जेड़ा ताल्लुक नो कायम कर लवे, मालिक कायनात जिंदगी दे अंदर ही अजमत दे नाल नवाज देंदे ने, बुलंदी दे नाल नवाज देंदे ने। ओदे नाल दा दूसरा बंदा नहीं हो सकदा जेड़ा कुरान दे नाल मुहब्बतां कायम करने वाला, प्यार करने वाला। अल्लाहु अकबर कबीरा। कदी दिल लगा के कुरान नु पढ़ने वाला बन सही। कुरान अपने असरात रखदा है। केड़े असरात रखदा है? अल्लाह दा कुरान ये ऐलान कर रहा है, फरमाया इन्नमल मुमिनूना अल्लज़ीना इज़ा ज़ुकिरल्लाह वजिलत कुलूबुहुम व इज़ा तुलियत अलैहिम आयातुहु व इज़ा तुलियत अलैहिम आयातुहु ज़ादतहुम ईमानन व अला रब्बिहिम यतवक्कलून। अल्लाह फरमांदे ने मोमन बंदे जदों कुरान दी तिलावतां करदे ने, अल्लाहु अकबर कबीरा, इन्हां दे दिल डरने शुरू हो जांदे ने, ईमान वधने शुरू हो जांदे ने। अल्लाहु अकबर। कदी मुहब्बत दे नाल कुरान पढ़ते सही। ओ मेरे मुसलमान भाई जरा तवज्जो करना। ओए तेरी ते जिंदगी गुजर गई, तू कहना मौलवी साहब आके कुरान पढ़ जाओ, बरकत दे तौर पे तालिब इल्मां नूं भेज दो कुरान पढ़ जान, मुर्दे बख्शान वास्ते तू कुरान नूं रख लिया, कसम और नियाम वास्ते कुरान नूं रख लिया। अल्लाहु अकबर कबीरा। ओए तेनू कुरान दी एक ऐत दा तवीज़ बनया होए, ओदे ऊपर ते यकीन है, पूरा कुरान तेरे घर दे अंदर पिया होए, तेनू यकीन और एतमाद नहीं, कदी तू पढ़ने वास्ते तैयार नहीं। हज़रात जरा तवज्जो करना। और इधर मेरे पैगंबर ने दिलों दी दुनिया नूं बदल दिता है। यतलू अलैहिम आयातिही, यतलू अलैहिम आयातिही। ए अल्लाह दुल जलाल दा कुरान है। अल्लाहु अकबर कबीरा। रब्बे दुल जलाल दी कसम उठा के कहना मेरे मुसलमान भाइयों, गलत बयानी करदा है वो बंदा, झूठ बोलता है वो बंदा, किज़ब बयानी करदा है वो बंदा, अल्लाहु अकबर, हकायक नूं झुटलाउण दी कोशिश करदा है वो बंदा, हकीकत तो दूर ले जाण दी बात करदा है वो बंदा, जेड़ा कहंदा है कुरान सिर्फ मुर्दियां दे पढ़न वास्ते, कुरान दी तालीम सिर्फ मस्जिद दी चार दीवारी तक महदूद। ना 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 मेरे मुसलमान भाई, अल्लाह दी जलाल दी कसम है, ए फतूर पैदा करने दी कोशिशां कीतियां जा रही हैं। ये ते ज़ाब्ता हयात है, ये ते जिंदगी दे तरीके और सलीके दस रहा है। ए कुरान ने जिन्हें रब्बुल आलमीन दा तारुफ करवाया, ए कुरान ने जिन्हें नबी पाक दा तारुफ करवाया, ए कुरान ने जिन्हें हलाल और हराम दी तमीज सिखाई है, ए कुरान ने जिन्हें जिंदगी गुजारन दे उसलूब और तरीके कार वाला फरमाए ने, ए कुरान ने जड़ी जनाब
ظالم مبین معاشرے دے اندر بولتے ہوئے لوگوں آسمان دیاں بلندیاں تے لے گیا. اللہ اکبر. ایک قرآن ہے جڑا حکمرانی دے امداد اور سلیقے سکھاندا ہے. آئیے ذرا قرآن دی چند آیات تے غور کرنا. ایک قرآن دس رہا ہے زمین بنانے والا کون ہے, آسمان بنانے والا کون ہے, زمین دا مالک کون ہے, آسمان دا مالک کون ہے. قرآن دس رہا ہے. آئیے ذرا توجہ کرنا, قرآن دے نال دل لگانا. ایک قرآن اس بات کا اعلان کر رہا ہے یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون الذی جعل لکم الارض فراشا والسماء بناء وانزل من السماء ماء فاخرج به من الثمرات رزقا لكم فلا تجعلوا لله اندادا وانتم تعلمون. قرآن دس رہا اللہ اکبر کبیرہ. اگر تو قرآن نو نہیں مندا پھر مینوں دس زمین کنے بنائی ہے. اگر تو قرآن دیاں گلاں نو نہیں مندا پھر مینوں دس حقائق دے اندر اور دلائل دے نال اے بات مینوں سمجھا کہ آسمان کنے بنایا ہے, چند سورج ستارے کنے بنائے نے. اللہ اکبر کبیرہ. اگر تو قرآن دی بات نو نہیں مندا قرآن اے بات دس رہا ہے للہ ما فی السماوات و ما فی الارض. زمین بھی اللہ دی, آسمان بھی اللہ دا. زمین و آسمان دے درمیان جو کچھ بھی اللہ دا ہی ہے. اللہ اکبر کبیرہ. اگر تو قرآن دی بات نو نہیں مندا پھر مینوں قرآن تو علاوہ دلائل دے نال اے بات دس دے کہ زمین دا مالک کون ہے. دسو دیکھو نا, ہزاراں لکھاں سال گزر گئے زمین بنی نو, بڑے بڑے مالک آئے. کوئی کہندا میری ہے, کوئی کہندا میری ہے. لوگاں دے انسانی سراں دیاں مینار بنا دیتے گئے اور خون دیاں ندیاں بہا دیتیاں گئیاں. زمین تے قبضے کرنے واسطے لوگ دیوانی دے کیس لڑتے نسل در نسل مر گئے. پھر کدھر گئے؟ کتھے نے زمین دے مالک؟ زمین تے موجود ہے, قبضے کرنے والے کدھر گئے؟ زمین دے مالک کدھر گئے؟ دسو. مٹ گئے, مٹے نامی ہو گئے نشان کیسے کیسے, مکی ہو گئے لا مکان کیسے کیسے, زمین کھا گئی آسمان کیسے کیسے. جگہ دل لگانے کی دنیا نہیں ہے, یہ عبرت کی جا ہے, تماشا نہیں ہے. قرآن نو نہیں من دے کدھر کہ آبادی بڑی ہو گئی ہے تے اس واسطے علماء کرام کو چاہیے کہ وہ فتوا دین منصوبہ بندی دا کہ آبادی کو کنٹرول کر لئیے. علماء کو کیوں فتوا لیندے ہو؟ زمین تے آبادی زیادہ ہو رہی ہے, زمین اور بنا لو, تھوڑی جی زمین اور بنا لو, یہ دے اندر اضافہ کر لو. یہ کڑی گل ہے, ایک ذرہ بھی نہیں بنا سکتے. زمین دا مالک پھر کون ہے؟ اللہ. کدھر گئے عاد اور سمود, نمرود اور فرعون؟ انا ربکم الاعلی کہنے والے اللہ. وہ کسی نے کیا سی نا, سرائکی دے شاعر نے, بڑے بڑے تکبر کرنے والے اللہ. ہے قادر حضرت خدا جو بنائے او بنا سکتا ہے. ہے قادر حضرت خدا جو بنائے او بنا سکتا ہے. ہے مالک کی ارض و سما جو منائے او منا سکتا ہے. کیویں نمرود کیتی آکڑ وڈائی ہائی, دعویٰ کیتا خدائی. دنیا دی مستی وچ غرق ہویا سال کئی, آخر سر تے مار پئی. دنیا دی مستی وچ غرق ہویا سال کئی, آخر سر تے مار پئی. تے ہویا کی ہے؟ پیدا تھیا پتنگ, اونے
ڈنگی وہ پیدا تھی پتنگ انہیں آن کی تھی جنگ گیا نک وچ لنگ سر جتیاں دے نال خدا جیدہ بنائے او بنا سکدے ذلیل ہو گئے تباہ و برباد ہو گئے اور میرا رب آج بھی تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر ایک قرآن نے بات کہی ہے اللہ اکبر کبیرہ وہ قرآن یہ بات کہہ رہے ہیں وہ لوگوں فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ وَادْعُوا شُهَدَاءَكُم مِّن دُونِ اللَّهِ إِن كُنتُمْ صَادِقِينَ وہ جاؤ بڑے بڑے گرامر دے اصول وضع کرنے والوں بڑے بڑے ادب دے اوپر عبور رکھنے والوں بڑے بڑے عربی دے ماہرینوں اور قرآن دے نال اگر تانوں تکلیف ہے قرآن دے اوپر اگر تانوں کوئی شک اور شبہ ہے پھر جاؤ قرآن دی کسے سورت جیسی کوئی سورت ہی بنا کے دکھا دو اللہ اکبر 1400 سال گزر گئے بڑے بڑے عربی دے باپ عربی زبان جانن والے نام و نشان مٹ گئے قرآن دا متبادل نہ بن سکیا ایک قرآن نے کیسے کیسے چیلنج کیتے کوئی دنیا دا انسان قبول نہ کر سکیا ایک قرآن یہ بات کہہ رہے ہیں کل من علیہا فان ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام وہ قرآن دے دشمنوں قرآن کی دا موت آئے گی قرآن کی دا کل نفس ذائقۃ الموت قرآن دی اس بات کو غلط ثابت کر دے ہو اللہ اکبر کبیرہ چلو ہمیشہ واسطے نہیں چند لمحہ واسطے زندگی دے اندر اضافہ کر دو تاکہ اسی بھی تواڈی کوئی گل من لئیے اللہ اکبر کوئی سانو پیچھے لگانا ہے تو کوئی گل تے قرآن دی غلط ثابت کر دے ہو قرآن کہندا ہے ہر انسان نے دنیا تو جانا ہے دنیا دا نظام ختم ہونے والا ہے ایک قرآن دا چیلنج ہے اور کہندے نے حق وہ جو سر چڑھ کر بولے قرآن اپنی حقانیت کو تسلیم کروا رہا ہے اللہ اکبر کبیرہ ایک قرآن یہ بات کہہ رہے ہیں قرآن یہ بات کہہ رہے ہیں یَهَبُ لِمَن يَشَاءُ إِنَاثًا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ أَوْ يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا وہ بیٹے دینے والا بھی اللہ بیٹیاں دینے والا بھی کوئی ہے اور اللہ تو علاوہ کوئی جناب ٹیکنالوجی دنیا دا کوئی جناب سائنس دا قاعدہ کلیہ اور قانون جڑا انسان کوئی نواں بنا سکے انسان دے اعضاء دے وچوں کسے گھسوے نوں نواں بنا سکے نہ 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 میرے مسلمان بھائیو اے قرآن اپنی حقانیت نوں تسلیم اجے بھی تسی قرآن دے اوتے ایمان نہ لے کے آؤ اجے بھی قرآن دی ہر بات نوں سچا تسلیم نہ کرو تے پھر مرضی ہے تہاڈی حضرات توجہ کرنا اور میں عرض کرنی چاہ رہی ہوں کوئی قرآن دے نال محبت کے سمنداز دی ہونی چاہیے قرآن دے نال پیار کے سمنداز دا ہونا چاہیے اللہ اکبر قرآن نو پڑھنا کے سمنداز دے نال چاہیے آمینہ دے نال جناب محمد جی کہو صلی اللہ علیہ وآلہ وسلم کائنات دے ام المومنین سیدہ عائشہ صدیقہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالیٰ عنہ دے کول آئے نا چند لوگ آگے کہتے ہیں اماں جی کوئی ایسی بات ہی سنا دے ہو جنہوں آج تک تسی فراموش نہ کر سکیاں ہو کہ ام المومنین دی آنکھاں وچ آنسو آ گئے اللہ اکبر نبی پاک علیہ السلام دی ایک بات سنان لگیاں نے فرماندیاں نے کہ کائنات دے امام ایک رات میرے کول رحم دی باری سی میرے کول آئے اور آگے کہنے لگے عائشہ میرا دل کردا ہے اج میرا دل کردا ہے کہ میں اللہ ذو الجلال دی عبادت کراں اللہ اکبر کبیرہ اے عائشہ اج میرا دل کردا ہے میں اللہ ذو الجلال دی عبادت کراں تے جناب صدیقہ کائنات درد کر دیاں نے اے اللہ دے پاک پیغمبر جی تہاڈی قربت اور رفاقت دنیا دی ہر چیز نالوں مینوں زیادہ محبوب اور پیاری ہے لیکن سونے پیغمبر جی جویں تسی راضی اوویں میں راضی اللہ اکبر کبیرہ تے کونین دا تاجدار اللہ دا حبیب پیغمبر اللہ اکبر پھر قیام دی حالت دے اندر کھڑا ہو گیا ہے تے اللہ دا قرآن پڑھنا شروع کر دیتا ہے حضرات وہ کیسا منظر ہوئے گا جدو صاحب قرآن قرآن دیاں تلاوتاں کردا ہوئے گا صاحب قرآن قرآن پڑھدا ہوئے گا الحمدللہ رب العالمین
کبیرہ کے نال نال روئی جا رہے ہیں حضرات قرآن نو پڑھنا کیویں قرآن نو کس انداز دے نال پڑھنا امام زین العابدین کہو رحمت اللہ علیہ نماز پڑھ رہے ہیں تے نماز کے اندر اللہ کو جلال نال گلاں ہو رہی ہیں قرآن کی تلاوت ہو رہی تے چھاتن اگ لگ گئی لوگ سجے کھبے والے جمع ہو گئے اور انہوں نے آ کے آگ کو بجھا دیتا مجمع لگیا آپ نماز تو فارغ ہوئے لوگاں دا مجمع دیکھیا حیران ہو کے پوچھیا وہ کی گل بن گئی تسی اتنی تعداد دے اندر تھے کیوں جمع نے کی گل بن گئی لوگ کہندے نے امام صاحب عجیب بات ہے چھت نو اگ لگ گئی اسی بجھان واسطے آئے ہاں تانوں پتہ ہی کوئی نہیں تے امام زین العابدین نے جڑا جواب دیتا ہے اللہ اکبر کبیرہ تاریخ دے اندر سنہری حروف دے نال لکھیا گیا آپ فرماتے نے او لوگو تانوں اتنا اگاں دی فکر لگی سی تے میں اگلے جہان دی اگ بجھا رہا سی تانوں اتنا اندر جدوں تار ملی ہوئے نا پھر نہیں پتہ لگدا سجے کھبے اسی تے ایتھے نماز پڑھ رہے ہونے پہلی صف وچ تے ماشاءاللہ نماز وچ سانوں پتہ لگ جاندا کون آ رہا ہے تے کون جا رہا ہے تے کون داخل ہوئے ساڈی تے یہ حالت ہے نا کوئی بچہ لنگ جائے اسی چھوٹا لے کے پیچھے ہو جاندے نماز خراب کر دیتی اور جنہاں دی تار ملی وہ کہندا ہے نا ڈرائیور وہ کہندا ہے کہ میں بڑے ہارن مارے لیکن انہیں سنیا ہی نہیں کناں ٹوٹیاں پائیاں سن انہیں میری تار ملی سی کسی ہور نال تار ملی سی ہارنا دا پتہ نہیں اللہ دی قسم ہے جنہاں دی تار رب نال ملی ہوندی ہے پتہ انہاں نوں بھی کوئی نہیں پتا مولانا ارشاد الحق عصری حفظہ اللہ تعالیٰ نے اپنی کتاب کے اندر لکھیا ہے کہ سید عبداللہ غزنوی رحمت اللہ علیہ عصر کی نماز پڑھا رہے ہیں گرمیاں دا موسم پار سین ہوئے تے بارش شروع تے تانوں پتہ ہے جتنا اسی بارش تو چلتے ہیں اتنا کسی ہور شہر نہیں چلتے دو چار کریاں ڈگن دی دیر افرا تفری پی جائے گی پہلے دعاواں منگتے رہنے ہیں بس پھر وہ بارش شروع ہوئی لوگاں کے ہن بھی سلام پھر دن وہ اپنی نماز پڑھی جا رہا ہے انہاں گئے نہیں صوفی صاحب نے سلام پھیرن لگے انہاں اپنی پھیری سلام تے گئے آپ کر لئی سید عبداللہ غزنوی رحمت اللہ علیہ نماز پڑھ دے رہے جس وقت سلام پھیریا ویکھیا سجے کھبے پانی پیچھے بندہ کوئی بھی نہیں کر لئی بیٹھے نے اپنے نا اس طرح لبڑے ہوئے ہتھاں نوں آسمان دی طرف اٹھا کے کہندے نے بارہ شد واللہ عبداللہ را خبر نہ شد بارش برستی رہی اللہ دی قسم ہے عبداللہ نو پتہ ہی نہیں لگا تار ملی سی نا نبی پاک علیہ السلام نے فرمایا کہ اللہ دی عبادت اس طرح کرو گویا اپنے رب کو دیکھ رہے ہو اپنے رب کو اپنی نگاہ میں دیکھ رہے ہو اس انداز کی عبادت کرو اگر یہ جی کیفیت نہیں بن سکتی فَإِن لَمْ تَكُنْ تَرَاهُ فَإِنَّهُ يَرَاكَ کم از کم پھر ایسی کیفیت تے لازمی ہوئے نا کہ رب تے سانو دیکھ رہے ہیں اللہ تے سانو دیکھ رہے ہیں جب ایسی کیفیت ہوئے نا پھر بندے دی کسی اور پاسے توجہ نہیں ہوندی اسی کسی عام جج دی عدالت دے اندر کٹہرے دے وچ کوئی بڑے تو بڑا پھنے خامی کھڑا ہوئے نا تو اچھا ساہ میں نہیں لیندا ہن پتہ نہیں کتے ہور ہی نہ کم کر دے جج تو ایک عام جج تو اسی اتنا ڈرنے ہاں ہونٹ خشک ہوئے ہوندے نے وہ تے مالک الملک ہے وہ تے شہنشاہ دا شہنشاہ ہے جناب امام زین العابدین رحمت اللہ علیہ جس وقت نماز پڑھ دے چہرے دا رنگ بدل جاندا جسم کمبنا شروع کر دیندا لوگ کہندے امام صاحب یہ کی کر لے نماز دی حالت دے اندر تہاڈی حالت ہی بدل جاندی ہے آپ فرماندے نے لوگو تانوں پتہ نہیں میں کس شہنشاہ دی عدالت دے اندر اس وقت حاضر ہونا کس بادشاہ دی عدالت دے اندر حضرات وہ ہے مالک الملک وہ ہے رب العالمین وہ ہے ارحم الراحمین اللہ اکبر کبیرہ اگر توجہ کرنا میری بات دے اوپر ام المومنین سیدہ کائنات فرماندیاں نے کائنات دے امام جناب محمد رسول اللہ اونچی پڑھو صلی اللہ پڑھ دے نہیں درود پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ اکبر نالے نماز پڑھی جا رہے ہیں نالے روئی جا رہے ہیں اکھاں دے وچ آنسواں دی لڑی جا رہی ہے کیسی کیفیت کیسا تعلق کیسی محبت قرآن دے نال کائیں تے کہنے والے نے بڑی پیاری بات کہی ہے کٹن راتاں مسلے تے کھلوتے پیر سج جان کٹن راتاں مسلے تے کھلوتے پیر
پاک علیہ السلام نے داڑھی رکھی سی واقعی؟ اچھا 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 نبی پاک علیہ السلام نے داڑھی رکھی سی جی بزرگ کہہ رہے ہیں سارے بندے کہہ رہے ہیں داڑھی رکھی سی نا جنہوں پتہ ہے نبی پاک علیہ السلام نے داڑھی رکھی سی ادھر ہاتھ کھڑا کرے نبی پاک علیہ السلام کے متعلق پوچھ رہے ہیں میں پتہ ہے سارے چلو بس اتنی گل کچھ نہیں حضرات تو جو واقعی جی نبی پاک علیہ السلام نے داڑھی رکھی سی وہ فیروز بٹوا والے ہو نبی پاک نے داڑھی رکھی سی اج پتہ لگ گیا ہے نبی پاک علیہ السلام نے داڑھی رکھی سی ام المومنین فرماندیاں نے کائنات دے امام دی داڑھی مبارک آنسواں دے نال کوئی بات نہیں سمجھ آئی کہ کئی نے منہ لکا لے میں تہاڈی گل تے کیتی نہیں میں تے نبی پاک علیہ السلام دی داڑھی دا ذکر کر رہا حضرات کائنات دے امام دی داڑھی مبارک آنسواں دے نال تر ہو گئی اللہ اکبر اینے آنسو کہ داڑھی دے وچوں آنسواں دے قطرات ٹپک رہے نے آپ نے جڑے کپڑے پائے نے انہاں دا اگلا حصہ آنسواں دے نال تر ہو گیا ہے اینا روئی جا رہے نے اے اللہ ذل جلال دی قسم ہے میرے مسلمان بھائی ذرا توجہ کرنا اے فطری تقاضے نے کہ زندگی دے اندر بندے دے ماڑے چنگے دن آؤندے رہندے نے اللہ اکبر زندگی دے اندر بندے نو رونا تے پے ہی جاندا ہے کسے دا کوئی پیارا چلا جائے بندے دی اکھاں وچ آنسو جاری ہو جاندے نے کوئی بیمار ہو جائے بندہ رون لگ پیندا ہے کسے دا کوئی جناب نقصان ہو جائے اللہ محفوظ فرمائے کسے دے نال کوئی حادثہ پیش آ جائے اکھاں دے وچ آنسو جاری ہو جاندے نے نقصان ہو جائے بندہ رو پیندا ہے لیکن اے سارے رونے ایک پاسے ایک قطرہ آنسواں دا جڑا اللہ ذل جلال دے کولوں ڈر کے بندہ رو پیندا ہے عین بکت من خشیت اللہ وہ کتنا طاقتور ہے کتنی وولٹیج ہے وہ دے اندر کتنی طاقت ہے کتنی تاثیر ہے اس قطرے دے اندر اللہ اکبر کدی تو بہائے تے تینوں نظارے آ جان کدی ایک قطرہ تو بہائے تنہائی دے اندر بہائے اللہ اکبر تینوں سکون مل جائے زندگی دے اندر تینوں اطمینان مل جائے ایک قطرے دی بات کر رہے ہیں میں ایک قطرے دی بات کر رہے ہیں کدی بہا کے دیکھ وہ سمندراں دا پانی جس آگ نوں ٹھنڈیاں نہ کر سکے اللہ اکبر ایک قطرہ اس آگ نوں بجھا کے رکھ دے زندگی دے اندر اطمینان آ جائے کائنات دے امام نہ روئے آپ رکوع دے اندر چلے گئے پھر آپ سجدے دے اندر چلے گئے پھر بھی آنسو آپ دے نہ تھمے حتیٰ کہ سجدے دے اندر جتھے آپ دی پیشانی مبارک پئی سی اوتھے نبی پاک علیہ السلام دی اس جبین نیاز دی اگلی جگہ جیڑی سی زمین والی وہ آنسو دے نال تر ہو گئی حتیٰ کہ صبح دی اذان دا وقت ہو گیا جناب بلال رضی اللہ تعالیٰ عنہ نے اذان دے دی تھی اللہ اکبر کائنات دے امام نو آگے آوازاں دیتیاں الصلاۃ اللہ دے پاک پیغمبر جی نماز دا وقت ہو گیا تے جس وقت نظراں پہ گئیاں کونین دے تاجدار دے رخ انور دی طرف اللہ اکبر بلال دے تے پیراں تھلوں زمین نکل گئی اے سونے پیغمبر جی تسی اپنی ایک کی حالت بنا لئیے تسی اینا کیوں روندے ہو تواڈے اگلے پچھلے گناہ معاف تسی معصوم عن الخطا اللہ اکبر اے دے باوجود اینا کیوں روندے ہو کہ کونین دے تاجدار نے کی فرمایا آقا فرماندے نے افلا اکون عبدا شکورا شکر گزار بندہ نہ بنا اللہ دا شکریہ ادا کرنے واسطے نبی نے آنسو بہائے اسی اپنے گناہاں دی معافی منگن واسطے نہ آنسو بہائیے وہ اسی دے سر دے والاں تو لے کے پیر دے ناخناں تک گناہاں دے نال آلودہ ہاں اسی پھر بھی آنسو نہیں بہاندے میرا پیغمبر دیکھ اور آپ کی فرماندے نے بلال اج اللہ ذل جلال دے قرآن دی ایک آیت نازل ہوئی ہے جنہیں مینوں روم تے مجبور کر دیتا ہے قرآن نے روم تے مجبور کر دیتا آنسو بہان تے مجبور کر دیتا ہے وہ کیڑی ہے تے قرآن دی ذرا توجہ کرنا فرمایا ان فی خلق السماوات والارض واختلاف اللیل والنہار لآیات لأولی الالباب بے شک زمین اور آسمان
وقت زبان حال دے نال اللہ کو جلال میں بات کی ہے، اللہ جی تسی میرے رزق دا ایک دروازہ ہی بند کر دیتا ہے. ماں دے پیٹ اندر رزق مل رہا سی، اوتھے رزق کون کھلا رہا سی؟ اللہ کھلا رہا سی. اج کل کون کھلاتا ہے؟ پھر کاتیاں ڈنڈیاں، ہیرا پھیریاں، دو نمبریاں، جوا، سودی کاروبار، چوریاں، ڈاکے، اللہ کھلاتا ہے. پھر یہ کام کی ہو رہا ہے کی کچھ ہو رہا ہے کہ اللہ ہی کھلاتا ہے. نا یہ مطلب ہے سارے قول اور فعل اندر بڑا تضاد ہے. اسی اتوں تو کہیں اللہ کھلاتا ہے، وچوں منتے نہیں. اسی کہیں دیتے ہیں لیکن منتے نہیں. اللہ اکبر کبیر. ہوں وچوں اسی کہ مولوی جی جی تیرے پیچھے لگ گئے پھر اسی تے کر لیا کمائیاں. اللہ اکبر. حضرات ذرا توجہ کرنا. بچہ زبان حال نال کہندا ہے کہ اللہ جی تسی میرے رزق دا ایک دروازہ، وما من دابۃ فی الارض الا علی اللہ رزقها. رزق کدے ذمہ؟ اونچی بولو. ساری دنیا اللہ پاک بنائی ہے، سانجی اور شریک نسانی گائی ہے. کہتے ہو سبحان اللہ. اللہ عقیدہ ذرا اونچی گونج پہ جائے سبحان اللہ دی. ساری دنیا اللہ پاک بنائی ہے، سانجی اور شریک نسانی گائی ہے. کوئی مرغی دے وچ انڈا نہ روشن دان صدا، روزی پہ دیندا ہے اوتھے ایک نگران صدا. روزی پہ دیندا ہے اوتھے ایک نگران صدا. دائی کیتی پیٹ نہ رکھیا سجائے، باہر نکلے چوں چوں کردا بچائے. اللہ اکبر. اے ہے طاقت رب العالمین دی. اے ہے پروردگار. ہویا کی ہے بلی نوں ویکھ کے ماں ول بجدا نسدا اے. آ گیا دشمن آ گیا ماں نوں دسدا اے. آ گیا دشمن آ گیا ماں نوں دسدا اے. او سجن دے دشمن دی کنے گل سمجھائی اے. سانجی اور شریک نسانی گائی اے. اللہ جلال دی ذات. بچہ جدوں دنیا تے ہوندا اے کہ اللہ جی تسی میرے رزق دا ایک دروازہ بند کر دیتا ہے. آسمان تو آواز آندی ہو میرے بندے رزق کے متعلق پریشان نہ ہوئی. اللہ اکبر. رزق میں اپنے ذمے لے لے آئے. ایک بند کیتا ہے تے دو کھول دیتے نے. ایک بند کیتا ہے تے دو کھول دیتے نے. اللہ اکبر کبیرہ. اے ہن ماں دی چھاتی دے نال لگ گیا. 2 سال گزر گئے. یہ 2 سالاں تو بعد دو بھی بند ہو گئے. کہ اللہ جی اج میرے رزق دے دونوں ہی دروازے بند ہو گئے. اللہ فرماندے ہو میرے بندے میں تینوں آکھیا نا کہ رزق دے معاملے دے اندر تو کالا نہ پویں. رزق دے معاملے اندر پریشان نہ ہوئی. کوئی جڑا جانور گوشت کھورے وہ گوشت کھا کے ہی سوندا ہے. اللہ اکبر. اگر جانوراں دی سوچ ساڈے جیسی ہوندی اج انہاں دیاں نسلاں بھی مر مٹ چکیاں ہوندیاں. لیکن میرے بھائیو میرا پروردگار دے رہا ہے کھلا رہا ہے. اللہ اکبر کبیرہ. ذرا توجہ کرنا باپ دے اوپر. دو بند ہوئے. اللہ فرماندے نے میں تینوں آکھیا نا جتنے بند کراں گا گو ڈبل دے دواں گا، دگنے دے دواں گا. 2 بند کیتے نے تے 4 کھول دیتے نے. کیڑے کیڑے؟ دودھ، پانی، اناج، گوشت. 4 کھول دیتے نے. ہن تو نعمتاں استعمال کر میریاں. بندہ پانی بھی پی رہا ہے، دودھ بھی پی رہا ہے، سبزیاں پھل جناب ہر چیز کھا رہا ہے، گوشت بھی کھا رہا ہے اور جناب جوان بھی ہوتا جا رہا ہے، بالغ ہو گیا، بڑا ہو گیا. آسمان تو آواز ہوندی ہے او میرے بندے لب رہے نا جی. اللہ جی لب لب دے رہا ہے، رزق مل رہا ہے. اللہ فرماندے نے تے ملدا ہی رہے گا جب تک تیری زندگی دے ساں باقی نے. انہاں 4 دروازیاں نوں میں بند نہیں کراں گا. اللہ اکبر. انہاں دے وچوں تینوں رزق ملدا رہے گا. میری گل من یا نہ من یہ 4 دروازے تیری زندگی دے اندر کھلے رہن گے. لیکن یاد رکھو میرے بندے ہن میں تینوں بڑا کر دیتا ہے. ہن میں تینوں عقل و شعور عطا فرما دیتا ہے. ہن میں تینوں طاقت عطا فرما
جائے گی، زندگی ایک دن کی ہو یا کہ 4 گزر جائے گی، کندھے پہ کملی ہو یا کہ شال گزر جائے گی، اگر امیروں کی بڑی کمال گزر جائے گی، غریبوں کی بھی بہرحال گزر جائے گی، زندگی تے گزری جانی ہے نا۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات ذرا توجہ کرنا میری بات دے اوپر، بندہ دنیا تو چلا گیا ہے، بندہ دنیا تو چلا گیا ہے، ہن زبان حال دے نال کہندا ہے اللہ جی، اللہ جی تسی اج میرے رزق دے چارے ہی دروازے بند کر چھڈے نے، چارے ہی بند کر دیتے نے۔ اللہ فرماندے ہو میرے بندے پریشان نہ ہوئی، تو میرے نال کیتے ہوئے وعدے نو پورا کر کے آیا ہے، تو قرآن دے نال دوستیاں نو نبھاندا ہویا آیا ہے، تے میں بھی رب العالمین اپنے وعدے دے اوپر قائم ہاں۔ دنیا دے 4 دروازے بند کیتے نے تے جنت دے 8 تیرے واسطے کھول دیتے نے، جنت دے 8 دروازے کھول دیتے نے۔ اس واسطے میرے مسلمان بھائیو آؤ قرآن دی طرف، قرآن دی طرف۔ شفا ساڈے گھر دے اندر ہے، دلاں دا چین ساڈے گھراں دے اندر ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اے اللہ ذو جلال نے نازل فرمایا، اے منزل من اللہ ہے، ایدی رہنمائی دے اندر زندگی گزارو گے، کامیابیاں مل جان گیا، عزتاں مل جان گیا، اگر اے نال بے وفائیاں کرو گے اللہ فرماندے نے پھر دلیل و خوار ذلتاں تہاڈا مقدر بن جان گیا۔ دیکھو نا کتنی ستم ظریفی ہے اس قوم دی، ملک پاکستان دی جڑا بڑی مذہب اور دین دی بنیاد پہ ہے کہ کئیاں سالاں بعد تیاری کر کے ایک دفعہ پھر سورت اخلاص سینٹ دے اندر پڑھی تے پھر غلط پڑھی، یعنی کسی جاہل بندے دی بات نہیں، اور دین دا پڑھے ہوئے وہ جاہل کہنے والے بڑے بڑے عالموں اور دانشوروں، تسی تے پڑھے لکھے سو، اتنے سالوں بعد دوبارہ سورت اخلاص پڑھی پھر غلط پڑھی، یہ مطلب ہے کدی انہوں نے قرآن نہیں پڑھیا، یہ مطلب ہے کدی انہوں نے نماز نہیں پڑھی، تو کیسا مسلمان ہے؟ میں تے تیرے تے کوئی فتویٰ نہیں لگاتا، تو سورت اخلاص ہی نہیں پڑھی، پھر تو پڑھ کے سکنا ہے۔ پچھلے دنوں اسمبلی دے اندر بات ہوئی ہے نا، یونیورسٹیاں کی قرآن پڑھنا چاہیے، پتہ نہیں انہوں نے اتوں آکھیا یا وچوں آکھیا، اللہ بہتر جانتا ہے۔ پاکستان کا ایک نامور سیاستدان، سینٹ کا سابقہ چیئرمین، نامور سیاستدان رضا ربانی صاحب، انہیں کہا کہ یہ مطلب ہے کہ تسی اس ملک دے وچ عربی کلچر نافذ کرنا چاہتے ہو، یعنی اتنی نفرت قرآن دے نال۔ یہ مسلمان ہیں کہ جنہیں دیکھ کے شرمائے یہود۔ اور ایک اور نامور سیاستدان بولیا، انہیں کہا کہ تسی قرآن پڑھن دی گل کر دو، کل نو کوئی عیسائی کہے گا انجیل پڑھو، پھر کی کرو گے؟ تسی مسلمان ہو، تسی نبی دے امتی ہو، تو شرم نہیں آتی؟ میرے خلاف بات کرو، 1000 مرتبہ کرو، کسی عالم دے خلاف، کسی مفتی دے خلاف کرو، بے شک کرو، تہاڈیاں زباناں نوں کون ڈک سکتا ہے؟ لیکن کچھ شرم ہوتی ہے، کچھ حیا ہوتی ہے، اور رب دے قرآن دے خلاف ہی، یعنی اللہ ذو جلال دے مقابلے کھڑے ہو گئے، اتنے تسی دلیر ہو۔ ایسی قوم تباہ نہ ہوئے گی تو پھر کی انہوں کا مقدر ہو سکتا ہے؟ وہ جے اسی ہاں جانوراں دی طرح انہوں نے اسی اپنا لیڈر بنایا، انہوں دے ذریعے اسی تبدیلی ملک دے وچ لے آن واسطے نکلے ہیں۔ یہو جی بھیڑ چال ساڈی، اسی اصل دے اندر برے صغیر دے اندر غلام ابن غلام ابن غلام ابن غلامی تو بغیر اسی زندگی نہیں گزار سکتے ایک منٹ بھی۔ اے تہاڈے لیڈر نے اتنی دشمنی قرآن دی، کن کے نمائندے ہو تم؟ کس منہ سے کلمہ پڑھتے ہو نبی کا؟ شرم کرو، قرآن کی مخالفت کرتے ہو، اور دوسری طرف جنہاں نے وظیفہ خور نے وہ کدی قرآن دے اور آگ نوں جلان دے نے، کدی قرآن دے ٹیشو پیپر بنان دے نے، اتنی دشمنی ہے انہاں دی قرآن دے نال۔ اصل دے اندر انہاں دی گندی تہذیب انہاں دی نگاہاں دے سامنے انہاں نوں دم توڑدی ہوئی نظر آ رہی ہے۔ تائیں تے برطانوی دارالعوام دے اندر اس وقت دے وزیر گلیڈ سٹون نے اللہ دا قرآن لہراندیا ہویا یہ بات کہی سی کہ اگر اس مسلمان قوم نو دنیا تو مٹانا چاہتے ہو تو مسلمانہ تو
कबीरा। लेकिन याद रखना, इन्नल्लाह यरफउ बिहाज़ल किताब अक़वामन व यदउ बिही आखरीन। अल्लाह जुल जलाल ने बुलंदी कुरान दे नाल ही अता करनी है, इस कुरान दे नाल ही अता करनी है। आइए फिर मैं अपनी बात को इत्थे खत्म करनी चाह रहा। तुसी मोबाइल फोन लेंदे हो ना, मोबाइल फोन ते ओदे विचों एक मोबाइल निकलदा है, एक ओदी बैटरी निकलदी है, एक चार्जर निकलदा, होर की निकलदा? सिम कितने निकलदी? हाँ, हैंड फ्री निकलदी, और एक छोटी जी किताब निकलदी जिन्हों कहते हैं मैनुअल बुक। उस किताब के अंदर लिखे है कि तुसी इस मोबाइल को इस्तेमाल किवें करना है। वो वक्री गल है कि असीं मोबाइल के मामले अंदर आदम फादल ही इन्ने हैं माशाअल्लाह, हर शय जुबानी याद है वो। लेकिन उस किताब के अंदर सब कुछ, मोबाइल बनाने वाले ने उस किताब के अंदर लिख दिता है कि इस मोबाइल को तुसी फलां फलां तरीके दे नाल इस्तेमाल करोगे, फलां फलां चीज़ उहदी सही इस्तेमाल होएगी। हुण जिहड़ा बंदा उस किताब की रहनुमाई के मुताबिक मोबाइल को इस्तेमाल करेगा, वह मोबाइल तो चलेगा सही, तो जिहड़ा अपनी वल्लों ही एवं बेवकूफा की तरह बटन नपी गया, वह मोबाइल सही चल नहीं सकता, वह मोबाइल बड़ी जल्दी खराब हो जाएगा, तबाह हो जाएगा। मेरे भाइयों, ये मोबाइल इंसान ने बनाया और इंसान ने मोबाइल को इस्तेमाल करने का तरीका उस डब्बे के अंदर एक कापी दे विच, एक किताब और बुक दे विच लिख के नाल ही रख दिता है। ते सारे जरा मैनू बोल के दसो जिन्हों जिन्हों पता है इंसान को किने बनाया है? अल्लाह जुल जलाल ने। पक्की गल है, अल्लाह जुल जलाल ने इंसान को बनाया है। उस परवरदिगार ने इंसान को बनाने तो बाद ना फिर आसमान को एक मैनुअल बुक उतारी है, एक मैनुअल बुक उतारी है। ये अंदर लिखी है कि ए इंसान तो जिंदगी किवें गुजारनी है, किस तरह जिंदगी गुजारनी है। हुण जिहड़ा बंदा इस किताब की रहनुमाई के मुताबिक जिंदगी गुजारेगा, ओदी ते जिंदगी गुजरेगी सही राहे रासत से। मिसाली इंसान सिराते मुस्तकीम, सुकून वाली, अल्लज़ीना आमनू व तत्मइन्नु कुलूबुहुम बिज़िक्रिल्लाह, इत्मीनान वाली, इज्जत वाली, वक़ार वाली। ते जिहड़ा अपने वल्लों ही बेवकूफां की तरह जिंदगी गुजारी गया, वो राहे रासत तो भटक जाएगा, वो बीमारियां, तकलीफां, दुखों का शिकार हो जाएगा, ओदी जिंदगी तंग हो जाएगी। वमन आरज़ अन ज़िक्री फ़इन्न लहू मईशतन ज़नका व नहशुरुहु यौमल क़ियामति आमा। ओदी दुनिया भी बर्बाद हो जाएगी, ओदी आखिरत भी बर्बाद हो जाएगी। अल्लाह को दुआ करो कि अल्लाह पाक इस कुरान की रहनुमाई के मुताबिक जिंदगी गुजारने की तौफीक अता फरमाए। कुछ आमीन कह दो, मैं फिर अपनी बात को इत्थे मुका देवां। ओए चंगी मंदी सजना को लो ते सौ सौ बार हो जांदी, यार यारांदा गिला नहीं कर दे, ते असल फरीद जिनान दी। इलम दाना मान करी तो ते ना आखी मैं पढ़े आ। ओ जब्बार कहार सदावे ते रोड़ देवे दुध कड़े आ। ते बड़ी प्यारी बात कह गया गैर वाला, ओए काले वाले जग बगे आए ते मौत सुनिया आया। ओए कर कुछ फिकर कबर दा बेली, ते क्यों दिल खेते लाया। शाम पई शाम